محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وأزواج سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. اللہ رب العالمین دی حمد و ثنا اور کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایتی واجب الاحترام بے حد عزت احترام دے لائق معزز حاضرین و سامعین، اللہ رب العالمین دا بے حد فضل و کرم اور بے حد احسان کہ اللہ رب العالمین نے اپنے فضل و کرم دے نال اساں ساریاں رمضان المبارک دا مقدس مہینہ عطا کیتا اور اللہ نے کرم نوازی فرمائی. رمضان دے ختم ہون تو بعد شوال دا یہ مقدس دن جس اسی عید الفطر یعنی چھوٹی عید دے نا تو یاد کردے ہیں اور اس چھوٹی عید دے نا تو مناندے ہیں. اللہ رب العالمین نے یہ دن سانو عطا کیتا. اللہ رب العالمین دی بارگاہ وچ دعا کرنا اللہ رب العالمین تمام احباب دا عبادات کرنا، نماز تراویح پڑھنا، قرآن مجید دی تلاوت کرنا اللہ اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے اور رمضان المبارک دی ان عظیم ساتاں جڑیاں ساڑھے کولوں جدا ہوئیاں اللہ رب العالمین اس رمضان شریف اساں ساریاں دی بخشش اور نجات دا ذریعہ بنائے. لفظ عید عودن تو مشتق ہے اور باب نسوارا تو عادہ یعود عودن فہو عائدن، اس دا مصدر جڑا ہے وہ عودن آندا جس دا معنی ہوندا لوٹنا، واپس آنا، دوبارہ آنا. چونکہ یہ دن انسان دی زندگی وچ بار بار لوٹ کے آنا، اس واسطے اس دن نا عید دے نال تعبیر کیتا جاندا وے. اہل علم دا دوسرا قول اے وے کہ ہر او دن یا ہر او اجتماع جس دا تعلق خوشی دے نال ہوئے اس نو لفظ عید نال تعبیر کیتا جاندا وے. بطور مثال حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر عرض کیتا. اللہ دا پاک قرآن ہے اور 7واں سپارہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ رب العالمین دی بارگاہ وچ عرض کر دیں. قال عیسیٰ ابن مریم، عیسیٰ ابن مریم علیہ السلام نے عرض کیتا اللہم ربنا انزل علینا، اے اللہ تو ساڑھے ہوتے نازل فرما مائدتن، ایک خان یعنی خان نعمت، من السماء آسمانہ دی طرفوں، تکون لنا عیدا جس دن او آوے تے او ساڑھے آستے عید دا دن بن جائے. لِأَوَّلِنَا وَآخِرِنَا، ساڑھے اگلے آستے بھی اور ساڑھے پچھلے آستے بھی. وَآیَةً مِّنْكَ، اور او خان جڑا یعنی خان نعمت جڑا او تیری طرفوں نشانی ہوئے. وَارْزُقْنَا وَأَنْتَ خَيْرُ الرَّازِقِينَ، اور اے اللہ اساں رزق عطا کر، بے شک تو سب نالوں بہتر رزق دین والا میں. حاضرین محترم، امام عسقلانی رحمۃ اللہ علیہ نے فتح الباری دے اندر موتی پرو کے رکھ دیتے. آپ رحمۃ اللہ علیہ لکھتے نے جدوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت کر کے مکہ مکرمہ تو مدینہ منورہ گئے سن
او دن صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے آستے عید دا دن سی۔ کیوں؟ اس آستے کہ اس دن مسلمانہ نو نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی دید ہوئی سی، کیونکہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ منورہ پہنچے سن۔ بہت سارے صحابہ پہلے پہنچ چکے سن، اور خاص طور تے جڑے صحابہ مدینہ شریف دے رہن والے سن جنہاں انصار آکھیا وینا انہاں آستے، اور جڑے صحابہ مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ منورہ پہنچے سن انہاں آستے وہ دن عید دا دن سی، کیونکہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی اللہ رب العالمین نے دوبارہ دید کرائی سی۔ تو خلاصہ کلام یہ ہویا کہ عید دا تعلق خوشی دے نال ہوندا، خوشی دے اجتماع اور یوم مسرت نو لفظ عید نال تعبیر کر دینے۔ اے عید الفطر جیڑا چھوٹی عید، اور اس تو علاوہ مسلمانہ آستے ایک بڑی عید ہونی جس نو عید الاضحیٰ کیا وینا۔ اللہ نے اشارتاً عید الفطر دا ذکر قرآن مجید فرقان حمید دے اندر کیتا۔ اللہ رب العالمین دا پاک کلام ہے، اور دوسرا سپارہ وے، آؤ اللہ رب العالمین دا پاک قرآن سنو۔ اللہ رب العالمین نے اشارتاً ذکر کیتا وے اس آیت دے بالکل آخر دے اندر، سورہ بقرہ وے دعا سپارہ آیت نمبر 185۔ حاضرین محترم، اللہ رب العالمین دا پاک کلام ہے، دوسرا سپارہ ہے۔ اللہ رب العالمین ارشاد فرمانا وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ، جدوں تسی گنتی پوری کر لو، وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ، اور تسی اللہ دی بڑائی بیان کرو، وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ، تاکہ تسی شکر گزار بندیاں دی فہرست دے اندر داخل ہو جاؤ۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ تفسیر در منصور دے اندر اسی آیت دے تحت لکھ دینے وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ، جدو تسی گنتی پوری کر لو، مدت پوری کر لو، اس تو مراد وے کہ اگر کسی بندے دے روزے رہ جان بیماری دی حالت دے اندر یا سفر دے اندر اور روزے نہ رکھ سکے، انہوں چاہیدہ ہے او اپنے جڑے روزے رہے ہوئے نے انہاں دی گنتی پوری کرے۔ اور جڑا آیت دا اگلا حصہ وے وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ، اس تو مراد وے رمضان المبارک دی تکمیل تے تسی اللہ دا شکر بھی ادا کرو، اللہ دی بڑائی بھی بیان کرو، یعنی اللہ اکبر دے نعرے لا کے تسی اللہ رب العالمین دی بڑائی دا اظہار کرنا وے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث شریف اس دا مفہوم ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ آپ روایت کر دیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد ہے اپنیاں عیداں نو اللہ اکبر دی تکبیر دا نعرہ لا کے رونقاں عطا کرو۔ اپنیاں عیداں نو اللہ اکبر دی تکبیر دا نعرہ لا کے رونقاں دیتا کرو۔ حاضرین محترم، اپنیاں جڑیاں عیداں نہ دوہاں عیداں نو تکبیر خداوندی دے نال رونقاں دیو۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پہلی عید 2 ہجری وچ پڑھائی۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پہلی عید 2 ہجری دے اندر پڑھائی۔ طبقات ابن سعد ایک گل لکھی ہوئی ہے کہ جدوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بند کرنا بند کر لو جی، جدوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے گئے سن تے
وہ ربیع الاول شریف دا مہینہ سی، جدو نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کے گئے تے ربیع الاول شریف دا مہینہ سی۔ وہ پورا سال گزریا، ربیع الاول بھی، ربیع الثانی بھی، جمادی الاول، جمادی الثانی، اس تو بعد رجب، شعبان، رمضان، شوال، ذیقعد، ذی الحج، اگلا سال آ گیا محرم، صفر، ربیع الاول۔ اسی طرح یعنی دوسرا سال جدوں آیا نا تے شعبان دے مہینے دے اندر میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ نو ارشاد فرمایا کہ اے میرے صحابہ، اللہ رب العالمین نے حکم دیتا وے اساں نے اس سال رمضان دے روزے مکمل طور تے رکھنے نے، اللہ رب العالمین نے سانو حکم دیتا وے۔ تے 2 ہجری دے اندر مسلمانہ نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال مل کے اللہ رب العالمین دے حکم نو پورا کردیاں ہویاں مکمل طور تے روزے اس سال رکھے سن، اور اس تو بعد پھر یہ سلسلہ شروع ہویا، اور اسی سال پھر نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے عید دی نماز بھی اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو پڑھائی ہے 2 ہجری دے اندر۔ حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث شریف دا مفہوم عرض کردہ چلا جاواں۔ جدو میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت کر کے مکہ مکرمہ تو مدینہ منورہ گئے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ویکھیا کہ مدینہ شریف دے جڑے لوگ نے نا او 2 دن کھیل کود دے اندر گزار دینے، تفریح دے اندر گزار دینے۔ 2 دن نبی صلی اللہ علیہ وسلم نے ویکھیا کہ او کھیل کود دے اندر گزار دے سن۔ تے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کو پوچھیا، اے میرے صحابہ، اے مدینہ دے جڑے لوگ ہیں اے 2 دن کوئی کم نہیں کر دے، کھیل کود دے اندر گزار دے نے، انہاں کو پوچھو تے صحیح اے 2 دن اپنے کھیل کود دے اندر کیوں گزار دے نے؟ تو جدو میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کو پوچھیا، او صحابہ جڑے مدینہ شریف دے رہن والے سن، کلمہ پڑھ کے مسلمان ہوئے سن، انہوں نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ کننا نلعب فیہما فی الجاہلیہ، یا رسول اللہ زمانہ جاہلیت ساڈے جڑے بزرگ ہیں او انہاں 2 دناں وچ کھیل کود کردے ہوندے سن، اس واسطے اسی انہاں 2 دناں دے اندر کھیل کود کردے ہیں اور اسی اپنے بزرگاں دا جڑا طریقہ وے اس نو اختیار کردے ہیں۔ تے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تسی مجوسیاں دے طریقیاں نو یاد رکھنے ہو، مجوسیاں دے دناں نو یاد رکھنے ہو، اے میرے غلاموں، اللہ رب العالمین نے توانو انہاں دے بدلے 2 دن اس تو افضل تے اعلیٰ عطا کر دیتے ہیں۔ اللہ رب العالمین نے توانو انہاں تو 2 دن افضل تے اعلیٰ عطا کر دیتے ہیں۔ حاضرین محترم، او دن کیڑے کیڑے؟ ایک یوم الاضحیٰ جساں وڈی عید آکھیا وینا، اور دوسرا یوم الفطر یعنی ایک وڈی عید دا دن اور ایک چھوٹی عید دا دن، اے اللہ رب العالمین نے توانو انہاں نالوں چنگے عطا کر دیتے ہیں۔ حاضرین محترم، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث شریف دا مفہوم ہے جڑے اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اور ملا علی قاری رحمت اللہ علیہ نے مرقات المفاتیح دی اندر اس پوری روایتہ نقل کیتا ہوئے۔ حاضرین محترم، اساں نے یہ دن گزارنے کس طرح نے؟ یہ عید دے جڑے دن نے اساں نے انہاں دنوں نو گزارنا کس طرح میں؟ حاضرین محترم یاد رکھو، یہ عید دے جڑے ایام نے، خواہ چھوٹی عید ہوئے خواہ بڑی عید ہوئے، عید نویں کپڑے پان دا نا نہیں، عید نویں کپڑے پا کے چہل قدمی کر کے لوگاں نو نویں کپڑے دکھان دا نا نہیں، عید
چنگے کھانے پکا کے تقسیم کرن دا نام نہیں، عید سینما بینی دا نام نہیں، عید کس چیز دا نام ہے؟ عید نام ہے غریباں نو اپنی خوشی دے اندر شامل کرن دا۔ عید نام ہے غریباں نو اپنی خوشی دے اندر شامل کرن دا، اور اس دے اتے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بے شمار احادیث شہادت دیندیاں نے، بے شمار احادیث میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں اس دے اتے شہادت دیندیاں نے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے خود ارشاد فرمایا کہ عید والے دن غریباں دی مدد کرو، یتیماں دی مدد کرو، مسکیناں دی مدد کرو۔ حاضرین محترم، محدث ابن جوزی رحمۃ اللہ علیہ نقل کر دیں کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگو فقراء نو عید دے دن خاص طور تے اپنے دسترخوان دا مہمان بنایا کرو۔ جڑے غریب لوگ ہونے انہاں نو عید والے دن خاص طور تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں نو اپنے دسترخوان دا مہمان بنایا کرو۔ تے جڑا بندہ عید والے دیہاڑے فقراء نو غریباں نو اپنے دسترخوان تے مہمان بنائے گا، یعنی اپنے گھروں کھانا کھلائے گا، اللہ رب العالمین اس عطا کی کردہ۔ سنو تیرے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا۔ حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جس کسی بندے نے بھی عید دے دن کسی ایک مسکین نو کھانا کھلایا، خواہ عید الفطر ہوئے خواہ عید الاضحیٰ ہوئے، یعنی چھوٹی عید ہوئے یا بڑی عید ہوئے، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں اس بندے نو خوشخبری دینا ماں، اس بندے دی اتے اللہ رب العالمین جہنم دی اگ ختم کر دے گا، یعنی اس بندے نو اللہ رب العالمین جہنم تو آزاد کر دے گا۔ اور میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جس بندے نے دو بندیاں نو عید والے دن کھانا کھلایا، اللہ رب العالمین انہوں شرک کو بھی آزاد کر دے گا، اللہ رب العالمین منافقت تو بھی انہوں بری ذمہ کر دے گا۔ اور حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جس بندے نے 3 مسکینانوں 3 غریبانوں عید دے دن کھانا کھلایا، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں ضمانت دیندہ ہاں، اللہ رب العالمین نے اتے جنت نو واجب کر دیتا ہے۔ پتہ ہے چلیا عید ناویں غریباں نو اپنی خوشیاں دے اندر شامل کرن دا، عید ناویں یتیماں نو مسکیناں نو اپنی خوشیاں دے اندر شامل کرن دا۔ حاضرین محترم، حضرت خواجہ سری سکتی رحمت اللہ علیہ اللہ رب العالمین دے بڑے نیک بندے ہو کے گزرے نے، بڑے ولی کامل ہو کے گزرے نے۔ خواجہ سری سکتی رحمت اللہ علیہ آپ فرمانے نے لوگوں عید دا دن سی اور میں عید دی نماز پڑھ کے واپس آ رہا سا، تے مینو اللہ دے ایک بزرگ جنہ دا نام ہے وہ اپنے وقت دے کامل اللہ دے ولی سن، حضرت معروف کرکی رحمت اللہ علیہ کہنے نے مینو انہاں دی ملاقات ہوئی رستے دے اندر، وہ مینو ملے، کہندے نے جدوں وہ مینوں ملے نا تے انہاں دے نال ایک چھوٹا جہا بچہ سی، حضرت معروف کرکی رحمت اللہ علیہ دے نال چھوٹا جہا بچہ سی۔ حضرت سری سکتی رحمت اللہ علیہ فرماندے ہیں کہ میں پوچھیا کہ بچہ کون ہے، نال میں ویکھیا اس بچے دے وال بکھرے بکھرے ہوئے نے اور بچہ غمگین ہے، اداس ہے، پریشان ہے۔ تے حضرت معروف کرکی رحمت اللہ علیہ کہنے لگے اے بچہ یتیم ہے، ادھا سہارا کوئی نہیں، بچے کھیڑ رہے سن، میں انہوں ویکھیا اے بچیاں تو علادہ ہو کے بیٹھا ہویا سی، غمگین سی، اداس سی، پریشان سی۔ اس زمانے دے اندر بچے اخروٹا نال کھیڑنے ہیں، تے کہنے لگے کہ بچے اخروٹا نال کھیڑ رہے سن، ادھے کول اخروٹ کوئی نہیں سن کھیڑن آستے، میں انہوں نال لیتا وے اور ہن ارادہ ہے کہ انہوں بازار لے کے جاواں گا، انہوں کھلونے لے کے دیواں گا، کھیلنے آستے انہوں اخروٹ لے کے دیواں گا۔
حضرت سری شکتی رحمت اللہ علیہ کہن لگے اگر تسی مہربانی کرو اے بچہ مینو دے دیو، میں انشاءاللہ کوشش کرانگا کہ اس بچے نو خوش رکھاں گا، میں کوشش کرانگا اس بچے نو خوش رکھاں گا۔ حاضرین محترم، حضرت معروف کرخی رحمت اللہ علیہ کہن لگے کہ ٹھیک ہے اگر تیری یہ مرضی ہے تے تو اس بچے نو لے جا، جدو تو اس بچے نو لے کے جاویں گا، اس کی دیکھ بھال کریں گا نا، تے نال ہی آپ نے فرمایا اللہ رب العالمین اس نیک کم دی برکت دے نال تیرا دل جڑا وے وہ ایمان دے نال بھر دے وے گا، تیرا دل ایمان دے نال بھر دے وے گا۔ کس نو کہہ رہے ہیں؟ حضرت سری شکتی رحمت اللہ علیہ نو کہہ رہے ہیں، جڑے اپنے وقت دے اللہ دے کامل ولی نے، بزرگ نے، اور کہنا لے بھی کون نے؟ حضرت معروف کرخی رحمت اللہ علیہ، وہ بھی اپنے وقت دے بہت بڑے ولی کامل نے۔ حاضرین محترم، حضرت سری شکتی رحمت اللہ علیہ کہنے نالی مینو معروف کرخی رحمت اللہ علیہ کہن لگے اللہ رب العالمین اس عمل دی وجہ دے نال تینو ظاہری پہچان بھی نصیب کرے گا، تینو باطنی پہچان بھی نصیب کرے گا، یعنی تینو ظاہر دی پہچان بھی نصیب کرے گا، تینو باطن دی پہچان بھی جڑا اللہ رب العالمین تینو عطا کرے گا۔ حضرت سری شکتی رحمت اللہ علیہ کہندے نے میں اس بچے نو لیتا معروف کرخی رحمت اللہ علیہ کولوں بازار دے اندر لے کے گیا، میں اس بچے نو کھلونے بھی لے کے دیتے اور نال میں اس بچے نو اس دی خواہش دے مطابق اخروٹ بھی لے کے دیتے۔ آج کل بچے پنٹیاں نال کھیڑ دے نے، اس زمانے دے اندر بچے اخروٹاں نال کھیڑ دے سن۔ آپ کہندے میں اس بچے نو کھلونے بھی لے کے دیتے، نال اخروٹ بھی لے کے دیتے، شام تک وہ بچہ کھیلدا رہا۔ جدوں شام پئی نا وہ بچہ کھیڑ کے واپس آیا تو میں کہندے نے اس کو پوچھیا، میں کیا اے بچے دس تیرا عید دا دن کس طرح دا گزریا ہوئے، دس تیرا عید دا دن کس طرح دا گزریا؟ تو اس بچے نے جواب دیتا، انہوں نے کیا تساں میرے ٹوٹے ہوئے دل نو جوڑیا ہوئے، تساں نے میرے ٹوٹے ہوئے دل نو جوڑیا ہوئے، اللہ رب العالمین توانو اس عمل دی وجہ دے نال اللہ توانو اپنی معرفت عطا کرے گا۔ نال کہنے نے کہ جدو اس بچے نے میں نو یہ دعا دیتی میرا دل باغ باغ ہو گیا، پھر اللہ رب العالمین نے کرم نوازی کی تھی، اللہ میں نو معرفت بھی عطا کی تھی، اللہ رب العالمین نے میرے اتے ظاہر دے راز بھی کھولے، باطن دے راز بھی کھولے۔ حاضرین محترم، جیڑا بندہ بھی ٹوٹے ہوئے دلانو جوڑ داوے اور کسی دکھی دے دل دے اندر خوشی پان دی کوشش کرنا وے تو یاد رکھو اس عمل دی وجہ دے نال اللہ رب العالمین دی رضا بھی حاصل ہونی ہے تو نبی صلی اللہ علیہ وسلم دی رضا بھی ملنی ہونی ہے۔ اور ایک گل یاد رکھو، دعاواں کروائیاں نہیں جاندیاں، دعاواں لیتیاں جاندیاں نے، دعاواں کروائیاں نہیں جاندیاں، دعاواں لیتیاں جاندیاں نے۔ جب بندہ اس طرح دے اعمال کرنا اللہ رب العالمین خوش ہونا، تو اللہ رب العالمین خوش ہونا تو پھر اللہ رب العالمین انسان ہوتے کرم نوازی کرنا، اور اللہ کی طرف پھر کرم نوازیاں اے ہونیاں کہ اللہ اپنی رضا بھی عطا کرنا، اپنے سونے محبوب نبی دی بھی رضا عطا کر چھوڑنا۔ حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا عمل، نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی وچوں ویکھو کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا عمل کی ہو جائے سی۔ اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم خود عید دی نماز پڑھنے آستے جا رہے ہیں، تو آپ صلی اللہ علیہ وسلم نے ویکھیا جدوں میدان وچوں گزرے نا، تے ایک میدان دے اندر چند بچے بیٹھے ہوئے نے، انہاں دے اندر ایک بچہ سارے بچوں نے جدا ہو کے بیٹھا ہویا۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اس بچے دے کول گئے اور جا کے اس بچے کو پوچھیا، کیا اے میرے بیٹے کی وجہ وے باقی سارے بچے کھیڑ رہے نے، تو کھیڑ نہیں رہا، باقی بچے نہا کے آئے نے، تو نہاتا نہیں ہے، تیری اکھاں دے اندر سرما نہیں ہے، تیرے سر تے جڑا تیل نہیں لگا ہویا، وجہ کی ہے؟ اس بچے دے اکھاں دے اندر اتھرو آئے، کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کاش میرا باپ زندہ ہوئے یا، میرے ہستے کپڑے لے کے آوے یا، میری ماں زندہ ہوئے یا، اور میں نو نہلا کے میں نو کپڑے پوایا، میری اکھاں دے اندر سرما پایا،
میرے سر دے اتے تیل لایا، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو کہنے لگا یا رسول اللہ میں یتیم مدینہ وہاں، میرے نہ ماں زندہ وے نہ میرا باپ زندہ وے۔ اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے محبت دے نال پیار دے نال اس بچے نو چایا اور چاہ کے اپنے گھر دے اندر لے گئے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم جا کتے رہے سن؟ عید دی نماز پڑھانا ہستے۔ کتے جا رہے سن؟ عید دی نماز پڑھانے ہستے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جا رہے سن۔ اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم عید دی نماز پڑھانے ہستے نہیں گئے، بلکہ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اتوں ہی واپس ہوئے، اپنے گھر دے اندر تشریف لے کے گئے اور اس بچے نو اپنے گھر دے اندر چھوڑیا، اور نالی ام المومنین صدیقہ کائنات اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہ نے فرمایا کہ اے عائشہ تو اس بچے نو نہلان تو بعد تو جدو نہلا کے فارغ ہوئیں گی، میں اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہ دے گھر جانا وا۔ اس بچے دی عمر جیڑی سی نا سیدنا امام حسن مجتبیٰ رضی اللہ عنہ دی عمر دے برابر سی۔ کیا میں اپنی بیٹی دے گھر جانا وا، اس بچے آستے کپڑے لے کے آنا وا۔ حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی بیٹی سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہ دے گھر جاندے نے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سیدنا امام حسن مجتبیٰ رضی اللہ عنہ دے کپڑے لیتے واپس آئے۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھا اے عائشہ بچے نو نہلا چکی ہیں؟ ام المؤمنین صدیقہ کائنات اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہ عرض کر دیا نے جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں بچے نو نہلا چکی ہوں۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کپڑے دیتے کہ ایک کپڑے اس بچے نو پہنا۔ حاضرین محترم بچے نو کپڑے پہنائے گئے۔ ام المؤمنین صدیقہ کائنات اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہ نے اکھاں دی اندر خود سرما پایا، اس بچے دے سر دے اتے میں اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہ نے تیل لایا۔ جدوں بچہ تیار ہو چکیا ہن میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اس بچے نو مخاطب کر کے کہنے لگے اے میرے بچے تو کہہ رہے سے تیرا باپ دنیا دے اندر نہیں ہے، تیری ماں دنیا دے اندر نہیں ہے، کہ تو اس گل تے راضی ہے آج تو بعد عائشہ تیری ماں ہوئے میں محمد تیرا باپ ہوا۔ عائشہ تیری ماں ہوئے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تیرا باپ ہوا۔ حاضرین محترم اس بچے دی اکھاں دے اندر خوشی دے نال آنسو آ گئے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس تو بڑا اعزاز میرے ہستے کی ہوئے گا؟ دنیا میں نو عائشہ صدیقہ رضی اللہ عنہ دا بیٹا کے، دنیا میں نو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا بیٹا کے، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آج تو بعد عائشہ تیری ماں ہوئے گی، میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تیرا باپ ہوا گا۔ حاضرین محترم پھر میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم عید دی نماز پڑھنے آستے جان لگے نے، او بچہ نال چلن لگا۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم خود زمین تے بیٹھے بچے نو اشارہ کر دینے کہنے لگے اے میرے بیٹے جنہ کندیاں دے ہوتے میرے شہزادے سوار ہو کے جاندے نے، آج تو انہاں کندیاں تے سوار ہو کے میرے نال مسجد دے اندر جاویں گا۔ حاضرین محترم کتنا خوش قسمت بچہ ہے، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقدس کندیاں تے سوار ہو کے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جا رہے آئے۔ جدوں میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اسی میدان وچوں گزرے، او بچے جڑے میدان دے اندر کھیڑ رہے سن، ایک بڑی عمر دا بچہ اس دی نظر پئی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے مبارک کندیاں دے ہوتے اس بچے نو بیٹھے ہویا ویک کے دل دی اندر حسرت لے کے
کہندا ہے کاش میرا باپ بھی دنیا تو پردہ کر گیا ہوندا، مینوں بھی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقدس کندیاں تے بہن دا اللہ شرف عطا کر دیندا۔ حاضرین محترم ہے، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اس بچے نو لے کے مسجد دی اندر پہنچ دینے، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ممبر تے تشریف فرما ہوئے، او بچہ زمین تے بہن لگا، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے بیٹے آج تو زمین تے نہیں بیٹھیں گا بلکہ ممبر تے میں تینوں اپنے نال بٹھاواں گا، جتے کدی میں امام حسن مجتبی نو بٹھاندا واں، کدی سیدنا امام حسین رضی اللہ عنہ نو بٹھایا کردا واں۔ حاضرین محترم ہے، او بچہ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ممبر تے بہندا ہے، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو مخاطب کر کے کہنے نے اے میرے صحابہ، عرض کیتا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی نے فرمایا اے میرے صحابہ مکمل توجہ کرو، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم والے مقدس توجہ دینے نے، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا ہاتھ اس بچے دے سر دے اتے رکھیا اور رکھ کے فرمایا اے میرے صحابہ یتیم دی کفالت کرنا اللہ اس دا تے بے حد اجر اور ثواب عطا کردا ہے، یتیم دا خیال رکھنا اللہ رب العالمین اس دا بے حد اجر و ثواب عطا کردا ہے، لیکن یاد رکھو اگر یتیم دی خدمت نہ کر رگو، اس دی کفالت نہ کر رگو، صرف محبت دے پیار دے نال جیڑا بندہ بھی یتیم دے سر دے اتے اپنا ہاتھ رکھ دوے گا، اس دے حد دے تھلے جتنے وال آنگے اللہ رب العالمین انہاں والاں دے مطابق انہوں نیکیاں عطا کرے گا۔ اللہ رب العالمین انہاں والاں دے برابر انہوں نیکیاں عطا کرے گا۔ تے حاضرین محترم عید نام خیر خواہی دا، عید نام غریباں دی مدد کرن دا، عید نام مسکینہ دی مدد کرن دا، اور مسلمان ہونا ہی سراپا خیر ہے، مسلمان سراپا خیر ہونا۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک مرتبہ اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کو پوچھیا، اور اس حدیث تے راوی نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ، آپ کہندے نے میں ادو چھوٹا جا بچہ سی تے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو کیا ان من الشجر شجرۃ لا یسقط ورقها وانھا مثل المسلم فحدثونی ما ہی، کیا ہے میرے صحابہ درختاں وچوں ایک درخت ہے، درختاں وچوں ایک درخت ہے، اس تے پتے گردے نہیں، اس دی مثال مسلمان جائیے، دسو وہ کیڑا درخت ہے؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ کو پوچھیا کہ یا درختاں وچوں ایک درخت ہے، اس تے پتے ڈاندے نہیں، اس دی مثال جڑی وہ مسلمان دی طرح میں، اے میرے صحابہ دس سکتے ہو کیڑا درخت ہے؟ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ کہندے نے میرے دل دی اندر خیال آیا، میرے دل جواب بھی آیا، لیکن اس مجلس کے اندر جلیل القدر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بیٹھے ہوئے سن تے میں جواب نہیں دیتا۔ تھوڑی دیر گزری تو میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود کرم نوازی فرمائی، تو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہی النخلۃ، کیا اے میرے صحابہ وہ کھجور دا درخت ہے، اے میرے صحابہ وہ کھجور دا درخت ہے۔ حاضرین محترم ہن دیکھو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ درختاں وچوں ایک درخت ہے جس تے پتے ڈھاندے نہیں، اور اس دی مثال مسلمان جیسی ہے، دسو وہ کیڑا درخت ہے؟ نال ہی نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے میرے صحابہ وہ کھجور دا درخت ہے۔ حاضرین محترم علماء نے اس کے اندر لکھیا ہوئے کہ جڑا کھجور دا درخت ہے، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑا گرے گرے ہویا وہ، تھوڑا گرے گرے ہویا وہ، تاں دی پہلی صف مکمل ہو ونے جڑے ساتھی بعد آ رہے ہیں
انہاں تاں دے پریشانی کوئی نہ ہوئے آن بہن چ اگیرے اگیرے ہویا وہ تاں دی جگہ پوری ہو ونجے پڑھو درود شریف پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ و علی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس درخت دا مسلمان نال تشبیہ دیتی کہ مسلمان دی طرح علماء لکھ دیں وجہ کی ہے۔ علماء آکھنے جڑا کھجور دا درخت ہے نا اس سے سراپا خیر ہے۔ کھجور دا جڑا درخت ہے اس کے اندر خیر ہی خیر ہے، اس دا ہر جز جڑا وہ نفع بخش ہے۔ اور نال علماء لکھ دیں کہ ویکھو اس تے نفع ویکھو کہ کھجور دے جڑے پتے ہیں انہاں نال چٹائیاں بننیاں، کھجور دے پتیاں دے نال رسیاں بنائیاں جاندیاں، کھجور دے پتیاں دے نال روٹی رکھنے واسطے چھابے بنائے جاندے، کھجور دے جڑی چھال ہے نا وہ اگ جلان دے کام آندی۔ پہلے دور دے اندر روئی دی جگہ تے کھجور دے جڑے پتے ہونے ہیں اساں استعمال کیتا جانا ہے، جس طرح سے روئی استعمال کرنے ہیں تکیاں دے اندر تے کھجور دے پتیاں نو روئی دی جگہ تے استعمال کیتا جانا سی۔ اسی طرح جڑا اس کا تنا ہونا اساں ستون آستے پلر آستے جڑا وہ استعمال کیتا جانا، اور اسی طرح اس کا جڑا تنا ہونا اساں چھت دے اندر گارڈر دے طور تے بھی استعمال کیتا جانا سی۔ ایتے کھجور دا وہ فائدہ وے جڑا ظاہری طور تے فائدہ وے، اور باطنی طور تے کھجور جڑا پھل ہے اے پھل جڑا نہایت فائدے مند پھل ہے۔ دوسرا اے جتنے بھی پھل ہیں سارے پھلاں وچوں اس دے اندر قدرتی طور تے اللہ رب العالمین نے نفع بھی زیادہ رکھیا ہوئے، طاقت بھی زیادہ رکھی ہے۔ اور حاضرین محترم، دمے آستے، دل آستے، جگر آستے، مسانے آستے، گردے آستے، جڑی آنتاں دے امراض ہونے ان آستے یہ پھل بڑا فائدے مند ہے۔ اور حاضرین محترم، یہی کھجور جڑی انسان دی بلغم بھی کٹنی ہے، منہ دی خشکی بھی دور کرنی، غرض کھجور دے اندر فائدے ہی فائدے نے۔ اسی طرح میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بندہ مومن دی مثال دسی کہ آپ بندہ مومن جڑا وے وہ صرف اور صرف نفع ہی نفع دینا وے، بندہ مومن تو کسی یہاں نقصان حاصل نہیں ہوندہ۔ اس واسطے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بندہ مومن نو کھجور دے درخت نال یا کھجور دے درخت نو بندے نال تشبیہ دیتی ہے۔ حاضرین محترم، تسی اندازہ کرو شریعت کس قدر خیال رکھنی کہ جیڑا بندہ لوگاں دا خیال رکھنا، لوگاں نو منافع دینا۔ حدیث شریف ایک اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیر الناس من ینفع الناس، فرمایا لوگاں وچوں بہتر ہووے جیڑا لوگاں نو نفع پہنچائے، لوگاں وچوں بہتر ہووے جیڑا لوگاں نو نفع پہنچائے۔ اور اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا وَأَمَّا مَا يَنْفَعُ النَّاسِ فَيَمْكُسُ فِي الْأَرْضِ، فرمایا جیڑا لوگاں نو فائدہ دینا وے او زمین تے ہمیشہ باقی رہنا وے۔ جیڑے لوگاں نو فائدہ دیندے نے او زمین دی اتے ہمیشہ باقی رہندے نے۔ حاضرین محترم، اگر اس کی مثال ویکھنی ہوئے تو تسی اولیاء کاملین دی مقدس زندگیاں پڑھ کے ویکھ لو، اولیاء کاملین دی مقدس زندگیاں ویکھ لو۔ حاضرین محترم، داتا علی حجویری رحمت اللہ علیہ لاہور دے اندر آپ رحمت اللہ علیہ دا مزار ہے۔ آج لوگ دعاواں کرنے اللہ پتر دے وے، کس واسطے؟ ساڑی نسل باقی رہے، ساڑا نام باقی رہے۔ داتا علی حجویری رحمت اللہ علیہ دا پتر کوئی نہیں سی، اولاد کوئی نہیں سی، لیکن آج ہزاراں سینکڑوں سال گزر گئے نے، آپ رحمت اللہ علیہ دنیا تو پردہ کر کے گئے نے، لیکن جا کے ویکھ لو انہاں دی قبر دی اتے لوگ جنہاں دے بیٹے ہیں نے یا جنہاں دے بیٹے رہے نے انہاں دی قبراں ویران پئیاں ہوئیاں نے۔ داتا علی حجویری رحمت اللہ علیہ دی قبر دے اتے 24 گھنٹے اللہ دا ذکر کیتا جا رہا ہے۔ حاضرین محترم، اسی طرح اور جتنے اولیاء کاملین ہو کے گزریں، اللہ دے نیک بندے ہو کے گزریں، انہوں نے لوگوں نو نفع پہنچایا۔ تسی جڑے وڈے وڈیرے بیٹھے ہوئے ہو،
تانوں اس گل دا چنگی طرح علم ہو سی کہ غالباً ذوالفقار علی بھٹو انہاں دے دور دے اندر 61 سالی پہ گئی سی، اس وقت ذخیرہ اندوزی بھی ہونا شروع ہو گئی سی اور کنک لبنی کوئی نہیں، تے سیدنا پیر میر علی شاہ رحمت اللہ علیہ دے شہزادے قبلہ بابو جی رحمت اللہ علیہ نے اس وقت اعلان کیتا سی کہ آج جنوں کھان آستے گندم نہ لبے، اناج نہ لبے، روٹی نہ لبے، او ساڑھے کول آ جاوے، اسی اس نو روٹی بھی دے مانگے، رہن آستے مکان بھی دے مانگے، جدو تک رہنا چاہے روے اتھو انہوں کوئی کٹے گا بھی نہیں۔ گورنمنٹ کہہ رہی سی ساڑھے کول کچھ بھی کوئی نہیں ہے، تے سیدنا پیر میر علی شاہ رحمت اللہ اور جنوں روٹی نہیں لب رہی، جنوں کھانے آستے کچھ نہیں مل رہا، ساڑھے کول آ جاوے انہوں کھانا بھی دے مانگے، رہن آستے مکان بھی دے مانگے، یعنی چھت بھی دے مانگے، کھان آستے بھی دے مانگے، اور جدو تک رہنا چاہے ساڑھے کول روے مہمان بنا کے رکھیں گے۔ حاضرین محترم، اے مقدس لوگ نے، انہوں نے ساری زندگی کیتا کی، انہوں نے ساری زندگی اللہ رسول دا ذکر کیتا، لوگوں تک دین بھی پہنچایا، اور اس لحاظ نال دین دی طرف رہنمائی کی تھی، اور جنہ دنیا دی ضرورت ہونی ہے انہاں تک دنیا پہنچائی، اس لحاظ نال جڑے دین دے بکھے ہونے ہیں انہاں دین عطا کرنے ہونے ہیں، اور جنہ دنیا دی طلب ہونی ہے انہاں دنیا بھی دے چھوڑنے ہونے ہیں۔ میں خیر الناس من ینفع الناس، لوگاں وچوں بہتر ہووے جڑا دوسرے آستے نفع دا سوچے، دوسرے لوگاں آستے نفع دا سوچیا کرے۔ حاضرین محترم، آؤ آج دا جڑا دن ہے مقدس دن عید الفطر، اس حوالے نال ایک دو حدیثاں سن لو، ٹائم ہو گیا جو لوگ آ رہے ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ راوی نے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرمایا میری امتاں رمضان المبارک دے اندر 5 ایسی خصوصیات اللہ رب العالمین نے عطا کیتیاں جڑیاں پچھلیاں امتاں نو اللہ نے عطا کیتیاں۔ 5 ایجیاں خصوصیات اللہ رب العالمین نے میری امت عطا کیتیاں جڑیاں اللہ رب العالمین نے پچھلیاں امتاں نو نہیں عطا کیتیاں سن۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے دسیا، اے میرے صحابہ، پہلی خصوصیت روزے دار دے منہ تو جڑی بو آنی ہے اللہ رب العالمین کستوری نالوں بھی زیادہ چنگی لگنی ہے۔ روزے دار دے منہ وچوں جڑی بو آنی ہے اللہ رب العالمین نو کستوری نالوں بھی زیادہ چنگی لگنی ہے۔ دوسری خصوصیت فرمایا فرشتے انہاں آستے مغفرت دیاں دعاواں کر دینے، فرشتے انہاں آستے مغفرت دیاں دعاواں کر دینے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیسری خصوصیت، اللہ ہر روز اپنی جنت نو مزین کرنا، زینت بخشنا، خوبصورتی دینا، ہر روز اللہ رب العالمین اپنی جنت نو، اور پھر اللہ رب العالمین فرمانا ان قریب میرے صالحین بندے دنیا دی تھکاوٹ اور تکالیف تو میرے گھر اور میرے دار رحمت اچ پہنچ کے آرام کرنگے، میرے گھر اور میرے دار رحمت دی اندر پہنچ کے آرام کرنگے۔ اور میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا چوتھی خصوصیت، اس مہینے دے اندر جڑے شیطان نے وہ جکڑ دیتے جاندے نے، شیطانہ نو جکڑ دیتا جاندہ وے۔ اور فرمایا 5ویں خصوصیت، جدو رمضان دی آخری رات ہونی ہے، رمضان المبارک دی آخری رات ہونی ہے، اللہ رب العالمین دو دا داراں نو بخش دیندہ ہوندہ وے، اللہ رب العالمین دو دے داراں نو بخش دیندہ ہوندہ وے۔ ایک صحابی عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ یہ آخری رات شب قدر ہے؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں، بلکہ جدو مزدور اپنے کم تو فارغ ہو جائے تو انہوں مکمل مزدوری دے دینی چاہی دی ہے۔ اے سمجھو اس نے مکمل مزدوری دیتی، مزدوری کی اللہ رب العالمین نے بخش دیتا۔ جتنے خوش قسمت ہیں وہ لوگ، اللہ رب العالمین ساڑھا شمار بھی انہاں بچ کرے آکھو آمین۔ دوسری حدیث، حضرت انس رضی اللہ عنہ اس نے راوی نے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو شب قدر ہونی، حضرت جبرائیل علیہ السلام فرشتیاں دی جماعت لے کے اتر دینے، زمین دی اتے آندے نے فرشتیاں دی جماعت لے کے، اور ہر اس کھڑے بندے نو اور ہر اس بیٹھے ہوئے بندے نو حضرت جبرائیل علیہ السلام آ کے سلام پیش کر دینے جڑا اللہ دا ذکر کر رہا ہوندہ وے، جڑا اللہ دا ذکر کر رہا ہوندہ وے۔
تو جدوں عید دا دن آنا، یہ تو شب قدر سی نا، پھر جدوں عید دا دن آنا یعنی عید الفطر دا دن، عید دا دن آنا چھوٹی عید دا، اللہ اپنے بندیاں دے سامنے، اللہ اپنے فرشتیاں دے سامنے وہ جڑے بندے نے انہاں بندیاں دے ہوتے اللہ رب العالمین فخر فرمانا وے، جڑے روزے دار بندے ہونے اللہ رب العالمین انہاں تے فخر کرنا اور نال ہی آکھنا اے میرے فرشتو اس مزدور دی اجرت کی ہونی چاہی دی جڑا اپنا کم پورا کر چکیا وے، تے فرشتے عرض کر دیں اے الہ العالمین اس دی اجرت پوری دے دینی چاہی دی ہے، اس دی اجرت پوری مل جانی چاہی دی ہے۔ ہون اللہ رب العالمین دی طرف آواز آنی اے میرے فرشتو میرے او بندے تے میریاں او بندیاں جنہاں نے اپنا فریضہ پورا کر لیتا اور پھر وہ دعا سے دستے طلب ہوئے، انہوں نے دعا کی تھی اور دستے طلب دراز کرنا شروع کیتا تے اللہ فرمانا مینوں اپنی عزت دی قسم، مینوں اپنی عزت دی قسم، مینوں اپنے جلال دی قسم، مینوں اپنے کرم دی قسم، مینوں اپنی بلندی دی قسم، مینوں اپنی رفعت مکانی دی قسم، میں انہاں دی دعا ضرور قبول کراں گا، میں انہاں دی دعا ضرور قبول کراں گا۔ اور پھر اللہ رب العالمین اپنے انہاں بندیاں مخاطب کر کے آکھنا اللہ فرمانا لوٹ جاؤ خوشی اپنے گھراں دے اندر تسی لوٹ جاؤ، میں تواڈیاں برائیاں نو بھی نیکیاں دے اندر بدل دیتا ہے، میں تواڈیاں برائیاں نو بھی نیکیاں دے اندر بدل دیتا ہے۔ فرمایا اے بخشے ہوئے لوگ ہوندے نے۔ حاضرین محترم اللہ رب العالمین نے کتنی کرم نوازی کی تھی۔ اور آخری حدیث حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ بیان کر دیں کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے بھی 5 راتاں نو زندہ رکھیا، مختصر دی حدیث ہے، یہ باہر جڑے ساتھی کھلتے ہو اندر ایک باری نظر مار کے نو کچھ ساتھی اور آتے نہیں رہے جی۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے بھی 5 راتاں نو زندہ رکھیا، 5 راتاں نو زندہ رکھیا یعنی انہاں راتاں دے اندر قیام کیتا، اللہ رب العالمین دی عبادت کی تھی، قرآن مجید دی تلاوت کی تھی۔ حاضرین محترم میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے بھی 5 راتاں نو زندہ رکھیا اس واسطے جنت واجب ہو گئی، اس واسطے جنت واجب ہو گئی۔ میں کوئی تو انہوں کہانیاں کسی نہیں سنا رہا، اپنے نبی صلی اللہ علیہ وسلم دا پاک فرمان سنا رہا ہوں، نبی صلی اللہ علیہ وسلم دا۔ اور اس راوی کون نے؟ حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ نے۔ حاضرین محترم میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس کسی نے بھی 5 راتاں نو زندہ رکھیا یعنی راتاں نو قیام کیتا، قرآن دی تلاوت کی تھی، اللہ رب العالمین نے اس بندے اتے جنت واجب کر دیتی، اللہ نے اس اتے جنت واجب کر دیتی۔ وہ 5 راتاں کیڑیاں نے؟ فرمایا 8ویں ذی الحجہ دی رات، 9ویں ذی الحجہ دی رات اور 10ویں ذی الحجہ دی رات۔ 8 9 10 ذی الحجہ وہ مہینہ جیسے جسی بڑی عید کرنے ہونے ہیں، یعنی 8ویں 9ویں اور 10ویں یہ جڑیاں راتاں، 3 راتاں انہن، چوتھی عید الفطر دی رات جیڑی رات گزر گئی جس طرح چند رات آکھنے ہیں۔ اور بدقسمتی نال اسی سارے تے نہیں، بہت سارے ماشاءاللہ نیک لوگ بھی ہیں، بہت سارے نیک بھی ہیں اور بہت سارے ایجے بھی ہیں جنہاں مطلب پتہ نہیں ہوتا انہاں کہ اس رات دی اہمیت کی ہے، بازاراں دے اندر گزار دینے ہیں۔ اس رات دی اہمیت ویکھو کتنی اہم رات ہے۔ فرمایا چوتھی رات عید الفطر دی رات، جس بندے رات نو قیام کیتا اللہ رب العالمین اس تے جنت واجب کر دینا۔ تے 5ویں رات شعبان دی جڑی رات ہونی جس طرح شب برات آکھنے ہونے، یہ 5 راتاں جس بندے نے انہاں راتاں دے اندر قیام کیتا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس تے جنت واجب ہوگی۔ حاضرین محترم اسی خوش قسمت ہاں اللہ رب العالمین نے ماتسا نبی صلی اللہ علیہ وسلم دی امت دے اندر پیدا کیتا اور اللہ رب العالمین نے ساڑھے ہوتے کرم نوازی کی تھی۔ اسی اس عید کس طرح گزارنا جس طرح میں شروع چرچ کیتا کہ عید اس چیز دا نام نہیں کہ بندہ نویں کپڑے پا کے پانے چاہیے نے چنگی گل ہے، لیکن عید نام ہے یتیمہ دی خدمت کرن دا، عید نام ہے مسکینہ دی خدمت کرن دا، عید نام ہے غریبہ دی مدد کرن دا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کی تھی، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے کی تھی، اور جڑے نیک لوگ سن انہوں نے اس دن منایا کس طرح، جنہوں نے ساری زندگی اللہ رب العالمین دی عبادات دے اندر گزاری سی۔ حاضرین محترم اسی جو ہر بندہ الحمدللہ
اہل نسبت بیٹھا ہویا حاضرین محترم ساڑیاں مساجد دے اندر 11ویں شریف دی محافل ہونیاں نے ہر مہینے دے اندر تقریباً گھران دے اندر بھی کئی ساتھی 11ویں شریف دا اہتمام کرنے نے جنہاں دی زندگیاں پڑھ کے ویکھو سیدنا شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ عنہ ورحمت اللہ تعالی علیہ آپ ایک دن عید دا دن نے رو رہے نے لوگاں عرض کیتا حضرت آج تے خوشی دا دن نے آج تے خوشیاں مناؤ تو سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ جواب کی دینے نے آپ فرمایا عبدالقادر دا عید دا دن ادوں ہوئے گا جدوں عبدالقادر اپنے ایمان نو بچا کے اپنے رب دی بارگاہ وچ پہنچ جائے گا عبدالقادر دا عید دا دن ادوں ہوئے گا جدوں عبدالقادر اپنے ایمان نو بچا کے اپنے رب دی بارگاہ دے اندر پہنچ جاوے گا یقیناً ان میرے خیال ہے سارے سنگی آ گئے کیونکہ ٹائم بھی کافی ہو گیا تقریباً 8-10 منٹ ہو گئے ہوتے انتظار کر دے ہوئے ہیں جیڑے ساتھی اندر بیٹھے ہوئے ہیں وہ پھر اینا ہوئے ماں بدھوائیں دینا شروع کر دیں کہ مولوی صاحب